معاہدے رضاکارانہ ختم کرو یا نتائج لئی تیار ہو جاؤ۔ حکومت نے آئی پی پیز نوں خبردار کر دتا۔ اسلام آباد۔ اک بڑی پیش رفت ایہہ ہوئی ہے کہ 1994 دی پالیسی دے تحت قائم کیتے گئے بجلی پیدا کرن والے چار آزاد اداراں، آئی پی پیز، تے 2002 دی پالیسی دے تحت قائم کیتے گئے اک آئی پی پی دے مالک نوں دو ٹوک الفاظ وچ کہیا گیا ہے کہ اوہ رضاکارانہ طور تے بجلی دی خریداری دے معاہدے، پاور پرچیز ایگریمنٹ، منسوخ کرن تے بجلی دو تے ادائیگی لوو دا نظام اختیار کرن، بصورت دیگر نتائج دا سامنا کرنا پئے گا۔ اینوں پنج آئی پی پیز دے مالکاں نوں دسیا گیا ہے کہ حکومت آئندہ 3 توں 5 برساں لئی مذکورہ آئی پی پیز نوں صلاحیت دے حساب نال کپیسٹی چارجز دی مد وچ 139 توں 150 ارب روپے دی ادائیگی نہیں کرے گی۔ ایہناں پنج اداراں دے مالکان توں سختی نال کہیا گیا ہے کہ حکومت مذکورہ آئی پی پیز نوں صلاحیت دی ادائیگی تے ایکویٹی تے واپسی دی صورت وچ پہلے ہی اضافی ادائیگیاں کر چکی ہے، جدکہ آئی پی پیز دے قرضے وی چکا دتے گئے نیں۔ ایس حوالے توں اک آئی پی پی دے مالک نے ٹاسک فورس دے اہم عہدیدار نوں جواب دتا ہے کہ اگر حکومت 55 ارب روپے ادا کرے تے اوہ نہ صرف معاہدہ ختم کرن بلکہ پلانٹ حکومت دے سپرد کرن لئی تیار نیں۔ تاریخ گواہ ہے، دونوں ممالک نے ہمیشہ اک دوسرے تے بھروسہ کیتا۔ چینی صدر دا شہباز شریف نوں سالگرہ تے خط۔ چینی صدر نے اپنے تہنیتی خط وچ لکھیا ہے کہ تہاڈی سالگرہ تے مبارکباد تے نیک تمناواں دا اظہار کردا واں۔ تہاڈے لئی اچھی صحت تے ہر قدم کامیابی دی تمنا ہے۔ ایہناں نے کہیا کہ پاکستان تے چین کٹھن تے اچھے وقتاں دے سٹریٹجک تعاون دے شراکت دار نیں۔ تاریخ گواہ ہے، دونوں ممالک نے ہمیشہ اک دوسرے تے بھروسہ کیتا تے اک دوسرے دا ساتھ دتا۔ چینی صدر نے خط وچ مزید کہیا ہے کہ تسی سب مل کر چین پاکستان سٹریٹجک تعاون ودھان تے سی پیک تے کم کرن تے متعدد شعباں نال تعاون دے خواہاں ہاں۔ وزیر اعظم پاکستان نوں لکھے گئے خط وچ ایہناں دا کہنا سی کہ تہاڈے نال مل کے چینی تے پاکستانی حکومت دے مابین گہرے تعلقات تے مشترکہ مستقبل لئی کم کرن دے خواہاں ہاں۔ عظمیٰ بخاری ویڈیو کیس، عدالت ڈی جی ایف آئی اے دی عدم پیشی تے برہم، ٹریول ہسٹری طلب کر لتی۔ لاہور ہائی کورٹ دی چیف جسٹس عالیہ نیلم نے عظمیٰ بخاری دی نازیبا فیک ویڈیو دے خلاف درخواست تے سماعت کیتی، جس سلسلے سرکاری وکیل تے عظمیٰ بخاری دے وکیل عدالت وچ پیش ہوئے۔ دوران سماعت جسٹس عالیہ نیلم نے استفسار کیتا کہ ڈی جی ایف آئی اے کتھے نیں؟ ایس تے سرکاری وکیل نے آگاہ کیتا کہ اوہ سرکاری سطح تے میٹنگ لئی چین گئے نیں۔ چیف جسٹس نے کہیا کہ آئندہ سماعت تے ڈی جی ایف آئی اے خود پیش ہون، بورڈنگ پاسز تے ٹریول ہسٹری پیش کیتی جائے۔ اپنے ڈی جی نوں دس دوو کہ عدالت توں کھیلنا اینا آسان نہیں ہے۔ ایف آئی اے نوں عادت ہے لوکاں نوں آفس بلا کے پکڑن دی، خود آفس دے باہر نہیں نکلدے۔ بعد ازاں عدالت نے کیس دی سماعت 30 ستمبر تک ملتوی کر دتی۔ عمران خان دی چیف جسٹس دے خلاف پریکٹس پروسیجر کمیٹی تے درخواست دائر۔ ایہناں نے درخواست وچ استدعا کیتی ہے کہ چیف جسٹس میرے تے پی ٹی I دے متعلقہ کسے وی کیس the حصہ نہ بنن۔ صدارتی آرڈیننس توں بعد جسٹس امین الدین خان تین رکنی کمیٹی دا حصہ نیں۔ چیف جسٹس پاکستان قاضی فائز عیسیٰ تے جسٹس منصور علی شاہ وی کمیٹی دے ممبر نیں۔ عمران خان دا چیف جسٹس نوں خط، پی ٹی I نوں انصاف دین دا مطالبہ۔ اجلاس دے ایجنڈے چ آرٹیکل 63 اے نظرثانی درخواستاں نوں سماعت لئی مقرر کرنا شامل ہے۔ یاد رہے کہ آرٹیکل 63 اے دی تشریح دا اکثریتی فیصلہ جسٹس منیب اختر نے تحریر کیتا سی، جیہدے چ کہیا گیا سی کہ پارٹی پالیسی دے خلاف ڈالا گیا ووٹ شمار نہیں ہوئے گا۔ ایجنڈے چ مبینہ آڈیو لیکس کیس which شامل نیں، جیہدے تے سابق چیف جسٹس عمر عطا بندیال دی سربراہی چ پنج رکنی بینچ نے حکم امتناع دے دتا سی تے ایہہ کیس 1 سال توں زائد عرصہ توں زیر التوا ہے۔